الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وأصحاب سيدنا ومولانا محمد وأزواج سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا شفيع المذنبين وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. اللہ رب العالمین دی حمد و ثنا اور کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس ہدیہ درود و سلام پیش کرن تو بعد نہایت واجب الاحترام بحد عزت احترام دے لائق پیکر اخلاص و محبت حضرت علامہ مولانا قاری محمد اسرار قادری صاحب، بحد عزت احترام دے لائق قاری محمد سفتین رضوی صاحب، پیکر اخلاص و محبت قاری محمد مجتبیٰ صاحب، ہر دل عزیز شخصیت پیکر اخلاص و محبت پیکر جرت و وفا حضرت علامہ مولانا محمد قاسم رضوی صاحب، خطیب و امام جامعہ مسجد حاضہ، میرے انتہائی مخلص و مہربان دوست پیکر اخلاص و محبت پیکر جرت و وفا حضرت علامہ مولانا قاری طاہر اقبال چشتی صاحب، صدر پاکستان سنی تحریک شمالی پنجاب، اور معزز حاضرین و سامعین، اج تسی تے میں بھائی غلام عباس صاحب دی والدہ مرحومہ دے اسالے ثواب دی اس محفل حاضر ہوئے ہیں. رب دی بارگاہ وچ دعا کرنا اللہ رب العالمین مرحومہ دی آخرت دی منزلہ آسان فرمائے. ساڈا آنا بہنا اور گھر آلیاں دا ذکر کرانا اساں ساریاں دا سننا سنانا اللہ اپنی بارگاہ وچ قبول تے منظور فرمائے. اللہ مینوں حق گل کہن دی توانوں سنن دی تے سمجھن سمجھان تو بعد اللہ اساں اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میں ایک گل اکثر و بیشتر جگہ تے آکھنا ہونا کہ یار اس طرح دی جڑی محافل ہونیاں انہاں جان دا مقصد ہونا، اور مقصد یہی ہونا کہ انسان دی اصلاح کیتی جائے اور جڑے آئے ہوئے ہون وہ اپنی اصلاح کرا کے واپس جان. چونکہ دو خطاب نے، حضرت انشاءاللہ نبی صلی اللہ علیہ وسلم دی محبت دے حوالے نال اور ماں دی محبت دے حوالے نال چند گلاں تواڈے گوش گزار کرساں، اور میرا جڑا موضوع ہے وہ تانوں یہ دساں کہ
کہ قرآن اور حدیث وچ بہن دی کی عزت ہے اور بہن دا کی مقام ہے، اور ایک دو چیزاں وچ بیٹی دی عظمت بیٹی دی شان دے حوالے نال تے رب دی بارگاہ وچ دعا کرنا اللہ ماں تساں سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حاضرین محترم، بدقسمتی ساڈی یہ ہو گئی کہ قرآن حدیث تو دوری، قرآن پڑھیا نہیں، پڑھیا تے اساں سمجھیا نہیں، سمجھیا تے اس تے عمل نہیں کیتا۔ اسی واسطے اج بہت سارے لوگ معاشرے دے اندر ایسے نے جنہاں اپنے حقوق تے پتہ ہونے، اپنے فرائض دا پتہ نہیں ہونا، کہ حق دا تے انہاں پتہ ہونا کہ ساڈے اے حق نے، لیکن فرائض دا نہیں پتہ ہونا کہ یار ساڈے ذمے کچھ فرائض بھی ہیں۔ اور خاص طور تے بیٹیاں دا اور بہناں دا حق یا انہاں دی جیڑی قرآن حدیث نے اساں عزت عظمت دسی ہے، یا اسی نا واقف ہاں تے یا جانن دے باوجود اسی اس تے عمل نہیں کردے ہیں۔ حاضرین محترم، اللہ دے محبوب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں اس کائنات دے اندر تشریف لے کے آئے، تیرے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے آن تو پہلے جیڑا جاہلیت دا دور سی، اس دے اندر عورت نو کوئی عزت نہیں دیتی جاندی سی۔ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے عورت نو 4 مقام دیتے نے، بیٹی دا، بہن دا، بیوی دا، اور اللہ دے محبوب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے صرف اے نہیں کہ انہاں اے مقام دے کے اللہ دے محبوب نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہر ایک دا درجہ بھی بیان کیتا بھی۔ حاضرین محترم، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کہ اگر بیٹی ہے تو تیرے واسطے رحمت ہے، بہن دے متعلق بھی یہی فرمایا، اور بیوی دے متعلق میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد ہے، بے شمار ارشادات نے، لیکن میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود فرمایا کہ لوگو تساں وچوں بہتر ہووے جیڑا اپنے گھر والیاں دے نال چنگا سلوک کردا وے، تے میں محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم تساں وچوں اپنے گھر والیاں نال سب نالوں زیادہ چنگا سلوک کرن والا۔ حاضرین محترم، آؤ اللہ رب العالمین دا پاک کلام جیڑی آیہ مقدسہ میں تواڈے سامنے تلاوت کی تھی، اس دا ترجمہ اور پھر نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی چند احادیث بہن دی عزت اور عظمت دے حوالے نال، اور ایک دو گلاں بیٹی دی عزت اور عظمت دے حوالے نال، اور پھر قرآن وچوں دساں گا کہ بہناں اپنے بھائیاں واسطے کی کچھ کردیاں نے۔ چیکیا کو یارا سبحان اللہ۔ اللہ دا پاک قرآن ہے، سورہ نساء دی پہلی آیت جڑی میں تواڈے سامنے تلاوت کی تھی، اور اے او آیت ہے جدوں نکاح دا خطبہ پڑھیا وینا تے نکاح دے خطبے دے اندر بھی اس آیت پڑھیا وینا، نکاح دے خطبے دے اندر بھی اس آیت پڑھیا وینا۔ آج تسی غور نال سنے تے جدوں دوبارہ نکاح دے خطبے بس ہونا تے مولوی صاحب پڑھسن تے تواڈے ذہن وچ فوراً یہ آیت آ ویسی۔ سنو اللہ رب العالمین دا پاک قرآن۔ حاضرین محترم، اللہ رب العالمین نے فرمایا، یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ، اے لوگو اپنے رب کو ڈرو جس نے تساں ساریاں نو تخلیق کیتا، یعنی جس اللہ رب العالمین نے تانوں ساریاں نو پیدا کیتا ایک نفس واحدہ وچوں، یعنی حضرت آدم علیہ السلام دی ذات گرامی وچوں، وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا، پھر اس ایک جان وچوں اللہ رب العالمین نے زوج پیدا کیتا، یعنی ساڈے ابا جان حضرت آدم صفی اللہ علیہ السلام دے وجود وچوں اللہ رب العالمین نے ساڈی اماں حضرت حوا علیہ السلام نو پیدا کیتا، وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءً، پھر اللہ رب العالمین نے پھر اللہ رب العالمین نے اس وچوں اللہ نے مرد پیدا کیتے، اسی جوڑے وچوں اللہ نے بے شمار عورتاں پیدا کیتیاں۔ وَاتَّقُوا اللَّهَ، اللہ فرماندا اللہ کولوں ڈرو، الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ، کیڑا اللہ جس دے نا دیاں قسماں چاہ کے تسی ایک دوسرے نال سوال کر دیو،
والارحام اللہ رب العالمین فرماندا رشتیاں دی وجہ نال اللہ کولوں ڈرنا میں لوگوں کتا تعلقی کولوں بعد رہنا میں اللہ رب العالمین فرماندا ہے ویسے ایک دوسرے کولوں منہ نہیں پھیرنا بہنا بھائیاں کولوں منہ نہیں پھیرنا ان اللہ کان علیکم رقیبا بے شک تساں ساریاں دا نگہبان اللہ رب العالمین دی ذات گرامی ہے۔ حاضرین محترم اے آیہ مقدسہ سورہ نساء دی پہلی آیت اور حاضرین محترم بہن دی عزت کی ہے بہن دا مقام کی ہے۔ آج دی اس نشست دے اندر اساں سکھے بہنا کہ بہنہ دی عزت کی ہے بہنہ دا مقام کی ہے انہاں دا خیال کس طرح رکھنا میں تیرے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث شریف ہے اور یہ حدیث شریف جیڑی ہے یہ مسند امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دی جیڑی کتاب مسند امام احمد بن حنبل شریف اس دی حدیث نمبر نے 2104 حدیث دا نمبر ہے 2104 اور کتاب دا نام ہے مسند امام احمد بن حنبل۔ سنو اللہ رب العالمین دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے بہنہ دی عزت کرن دا کی حکم دیتا ہوئے اور جڑا بندہ بہنہ دی عزت کرنا میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس دے متعلق کی فرمایا ہوئے۔ حاضرین محترم حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہما اس حدیث دے راوی نے پہلے عربی عبارت سن لے عن عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من كانت له اختان فاحسن صحبتهما ما صحبتاه دخل بهما الجنة او كما قال۔ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے علماء سیدنا عبداللہ بن عباس رضی اللہ عنہما تو روایت ہے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جس بندے دیاں دو بھیڑا ہوون جدوں تک او دے کول رون اونا دے نال چنگا سلوک کرے تے اونا دونا دی برکت دے نال اللہ انہوں جنت دے اندر داخل فرمائے گا۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہما روایت کرنے نے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من کانت لہو اختان جتیاں دو بھیڑا ہوون اللہ رب العالمین نے جس میرے خوش قسمت صحابی نوں یا جس میرے خوش قسمت امتی نوں اللہ رب العالمین نے دو بھیڑا عطا کیتیا ہوون فاحسن صحبتہما صحبتاہو جدوں تک او دے کول رون او بھائی انہاں دے نال چنگا سلوک کرے یعنی او بہنا جدو تک بھائی دے کول رون او بھرا انہاں دا خیال رکھے انہاں دی تعلیم دا خیال رکھے انہاں دی تربیت دا خیال رکھے انہاں دے خوراک دا بندوبست کرے انہاں دے ہتھاں دی اُتے مہندی ویکھنے واسطے بےتاب رہندا ہووے انہاں واسطے چنگے رشتے تلاش کرے چنگا رشتہ تلاش کرن تو بعد انہاں نو ہمیشہ دے واسطے کسی دے نکاح دے اندر دے دوے پھر میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا گارنٹی میں محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم عطا کردہ ماں دخل بہم الجنہ او انہا دو دی برکت دی وجہ دے نال جنت دے اندر داخل ہوئے گا۔ او انہا دو دی وجہ دے نال کی ہوئے گا جنت دے اندر داخل ہوئے گا۔ حاضرین محترم اگلی حدیث ہے ترمذی شریف دی اور حدیث شریف دا نمبر ہے 1916 حدیث شریف ہے ترمذی شریف کتاب دا نام ہے اور نمبر حدیث دا 1916۔ سنو اللہ دے محبوب نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان۔ حاضرین محترم
میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ روایت کر دینے عن ابی سعید الخدری رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من کان له ثلاث بنات او ثلاث اخوات او ابنتان او اختان فاحسن صحبتهن واتق اللہ فیہن فلہ الجنت او کما قال۔ حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ کہندے نے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جدے کول 3 بیٹیاں ہوون یا 3 بھیڑاں ہوون، جدے کول 3 بیٹیاں ہوون یا 3 بھیڑاں ہوون، یا 2 بیٹیاں ہوون یا 2 بھیڑاں ہوون، انہاں دے نال چنگا سلوک کرے، انہاں دے حقوق دے سلسلے وچ اللہ کولوں ڈرے تے میرے نبی نے فرمایا او دے واسطے جنت او دے آستے جنت۔ حاضرین محترم میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے الفاظ دے غور کرو۔ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جدے کول 3 بھیڑاں ہوون یا جدے کول 3 بیٹیاں ہوون، حاضرین محترم پتہ یہ چلیا میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے امتیاں نو سبق دیتا۔ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے امتیاں نو دسیا اے وے کہ لوگو بیٹیاں دے اندر اور بھیڑاں دے اندر زیادہ فرق نہیں ہوندا ہے۔ توجہ میرے آلے پاسے، بیٹیاں دے اندر اور بھیڑاں دے اندر زیادہ فرق نہیں ہوندا۔ میری اس گل نو اپنے دل دے تختی دے اتے نوٹ کرنا، بھیڑ وڈی ہووے تے ماں بن کے اپنے جڑے بھرا نے انہاں دی کفالت تے پرورش کر دی ہے، اور اگر بھیڑاں چھوٹیاں ہوون تے او اپنے ویراں دے نال بیٹیاں دی جگہ تے لاڈ لڑاندیاں نے۔ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ رب العالمین نے جس میرے خوش قسمت امتی نو 3 بیٹیاں عطا کیتیاں ہوون یا 3 اللہ رب العالمین نے بھیڑاں عطا کیتیاں ہوون، پھر میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے سوچیا ہوئے گا ہو سکتا ہے میرے کسی امتی نو اللہ 3 بیٹیاں یا 3 اللہ رب العالمین بھیڑاں عطا نہ کرے، تے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اگر اللہ نے 2 بیٹیاں یا اللہ نے 2 بھیڑاں عطا کیتیاں، اس بھائی نے انہاں دا چنگی طرح خیال رکھیا، اس بھائی نے انہاں دی خوراک دا بندوبست کیتا، اس بھائی نے ہر چیز انہاں دی پوری کیتی، ہمیشہ انہاں دے حقوق دے بارے چ رب العالمین کولوں ڈردا رہیا، پھر انہاں نو گھر والا کر دیتا، تے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میں محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم گارنٹی دیندا واں اللہ میرے اس خوش قسمت امتی نو جنت عطا فرمائے گا۔ حاضرین محترم، ساڑھے اس معاشرے دے اندر آج بدقسمتی دے نال کئی ایجے لوگ بھی موجود نے کہ جڑے بھیڑاں دی عزت نہیں کردے، بھیڑاں دی عزت کردے نے تے بیٹیاں دا خیال نہیں رکھدے، اور اسی کئی مرتبہ سن دے بھی ہیں، اخبارات دے اندر پڑھ دے بھی ہیں کہ اگر کسی نے ہاں ایک تو بعد دوجی بیٹی پیدا ہو جائے تے لوگ کہندے نے یار اس بیچاریاں اللہ رب العالمین نے پتر کوئی نہیں دیتا، تیسری بیٹی پیدا ہو جائے تو پھر لوگ کہنے ہیں دیکھو نا پتہ نہیں یار اس تے کوئی سایہ ہو گیا یا کی ہو گیا، اور حتیٰ کہ اتھے تک بھی سننے ہیں کہ کئی اے جے بدقسمت مرد بھی اے نے جڑی عورت نو ایک گل آکھ دینے نے جے ہن پتر نہ ہویا تے میں تینوں طلاق دے دینی۔ حاضرین محترم، اے پتر عطا کرنا تے دھیاں عطا کرنا اے انسان دے اختیار اچ نہیں ہے، اللہ ہی دینا ہوندا ہے، اور اگر دھیاں اتنیاں چنگیاں نہ ہونا تے میرا اللہ اپنے محبوب نبیاں 3 پتر دے کے واپس گدے تے 4 دیاں میرے اللہ نے اپنے سونے محبوب نبی نو عطا کی تھیاں نے۔ پھر اگر
دھیاں اتنیاں چنگیاں نہ ہونا تے اللہ اپنے محبوب نبیاں چارے دی چارے دھیاں کائنات نہ رکھیا، اللہ پتر کائنات رکھیا۔ اللہ رب العالمین نے پتر ترے دیتے، بعد روایات ترے توتے بھی آندے ہیں، لیکن بچپن دے اندر ہی دنیا تو پردہ کر گئے۔ لیکن حاضرین محترم، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ رب العالمین نے 4 بیٹیاں عطا کیتیاں نے، اور چاروں دی چاروں میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی حیات مقدسہ وچ شادی شدہ بھی ہوئیاں نے، وہ باقی رہیاں نے۔ اور سنو میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیٹی دے متعلق کی فرمایا، بیٹی دے متعلق میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی فرمایا، جیڑا بندہ اپنی بہنہ دی عزت کرنا اور بیٹیاں دا خیال رکھنا، حاضرین محترم میں حدیث شریف سن کے ادھے دل دے اندر بہنہ دی عزت بھی آئے گی تے بیٹی نال بھی پیار آئے گا۔ چھک کیا کو یارا سبحان اللہ۔ اے حدیث شریف جڑی مسلم شریف دی حدیث ہے جڑی میں ہن پڑھا لگا۔ عن انس بن مالک رضی اللہ تعالی من عنہ مرفوعا من عال جاریتین حتی تبلغا جاء یوم القیامت انا وہو کہاتین وضم اصابعہ او کما قال۔ حضرت انس بن مالک رضی اللہ عنہ روایت کر دینے، میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، جدے ہاں 2 بیٹیاں ہوئیاں، انہاں نے 2 بچیاں دی پرورش کی تھی، میرے اس امتی نے انہاں 2 بیٹیاں نو پالیا حتیٰ کہ وہ بالغ ہو گئیاں، تے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، وہ قیامت والے دیہاڑے اس حال دے اندر آئے گا کہ میں تے او انہاں 2 انگلیاں دی طرح ہوواں گے۔ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کہہ کے اپنی 2 انگلیاں دا اشارہ کیتا، یعنی جس طرح انہاں 2 انگلیاں نو ایک دوسرے کو جدا کرنا اوکھا گوندا ہے، اسی طرح او میرا جڑا خوش قسمت امتی ہوئے گا وہ میرے نال اسی طرح جنت دے اندر ہوئے گا۔ حاضرین محترم، میں تینوں نبی صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی انہاں دی گل سناواں۔ آج بدقسمتی نال جس طرح میں عرض کیتا کہ 2 یا 3 یا 4 بچیاں ہو جان تے بندہ اس عورت نو بدقسمت آکھنا، میرے نبی صلی اللہ علیہ وسلم دے او صحابین جنہ 1 2 نہیں کئی بچیاں دی پرورش کیتی ہے، اپنیاں بچیاں نہیں بلکہ لوگاں کو لے کے انہاں دی پرورش کیتی ہے۔ تعداد ایک گل بیان کر کے آخر دے اندر بیان کرا درمیانے جتھے آئے گی، توجہ ذرا پوری طرح۔ وہ صحابی رضی اللہ عنہ انہاں دا نام ہے حضرت ساسا بن ناجیہ رضی اللہ، حضرت ساسا بن ناجیہ رضی اللہ عنہ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس کے اندر حاضر ہوندے نے، جدو کلمہ پڑھ چکے مسلمان ہو چکے، اس تو بعد آ کے عرض کردے نے، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہن تے میں کلمہ پڑھ کے مسلمان ہو گیا، اس زمانہ جاہلیت بھی جڑیاں میں کوئی نیکیاں کیتیاں انہاں نیکیاں دی وجہ دے نال مینوں کوئی اجر ملے گا؟ زمانہ جاہلیت جڑیاں میں نیکیاں کیتیاں انہاں نیکیاں دی وجہ دے نال کہ مینوں اجر ملے گا؟ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے پوچھا، اے میرے صحابی اپنیاں اور نیکیاں 10 تانے میں پتہ چلے تو کیڑیاں نیکیاں کیتیاں نے؟ اپنیاں اور نیکیاں 10 تانے میں پتہ چلے تو کیڑیاں نیکیاں کیتیاں نے؟ حاضرین محترم اتنا ہویا، میرے کول 2 ہٹ سن، وہ ہٹ میرے کولوں کدھرے نکل گئے، میں انہوں نے ڈھونڈنے آستے تیسرے ہٹ دے اتے بیٹھا، تلاش کرنا شروع کیتا، تلاش کردیاں کافی دور چلا گیا، اچانک میری نظر پئی، میں اپنے ہٹھاں نو ویکھیا، ایک بندہ انہاں ہٹھاں نو چرا رہے آئے، میں ادھے کول گیا، جا کے انہوں سلام کیتا، جس طرح زمانہ جاہلیت دے اندر ملیا جاندہ سی، میں جا کے ادھے کول بیٹھا، نال انہوں میں کیا، اے جڑے 2
دوویں ہٹ سامنے چر رہے نے اے میرے نے انہوں نے کیا اگر تیرے نے تو لے جا اے چردیاں چردیاں اتھے آئے نے میں انہوں نے اتھے چرانا شروع کر دیتا اگر تو انہوں دا مالک ہے کوئی گل نہیں تو لے جا حاضرین محترم حضرت ساسا بن ناجیہ کہندے نے اتنی دیر گزری انہوں نے پانی منگوایا کھجوراں منگوائیاں ایک بچہ اندروں باہر آیا بابا ادھے کولوں پوچھن لگا گھر دے اندر کی پیدا ہویا ہے کہن لگے میرے دل دے اندر خیال آیا ادھے ہاں کوئی بچہ بچی پیدا ہونا لائے میں اپنا کن اس پاسے کیتا مکمل دھیان اس پاسے کیتا تے کہن لگا بیٹا گھروں پتہ کر کے آ بیٹا پیدا ہویا ہے یا بیٹی پیدا ہوئی ہے وہ صحابی رضی اللہ عنہ کہندے نے میں خود انہاں کولوں پوچھیا اگر بیٹا پیدا ہویا تے کی کریں گا بیٹی پیدا ہوئی تے پھر کی کریں گا انہوں نے کیا بیٹا پیدا ہویا ادھی پرورش کراں گا ادھی کفالت کراں گا اگر دھی پیدا ہوئی انہوں میں کھڈا کھود کے اس دے اندر دفن کر دیواں گا حضرت ساسا بن ناجیہ کہندے نے میں اتھے بہ گیا تھوڑی دیر تو بعد وہ بچہ واپس آیا انہوں نے کیا گھر دے اندر بیٹی پیدا ہوئی ہے اس بابے دیا نظرہ جھک گئیاں کہندے نے میں ادھے قریب ہویا قریب ہو کے کہن لگا بابا فکر کرن دی ضرورت نہیں ایک گل کر اے بیٹی جڑی تیرے گھر دی اندر پیدا ہوئی ہے میں نو دے دے میں ادھی پرورش کراں گا میں ادھی کفالت کراں گا ہن بابا کہندا کی ہے بابا کہن لگا اگر میں تینوں بیٹی دیواں تو میں نو کی دیویں گا حضرت ساسا بن ناجیہ رضی اللہ عنہ کہندے نے میں انہوں کیا اس طرح کر بیٹی تو میں نو دے دے اس دی جگہ تے جڑے دوویں ہٹھ نے تو رکھ لے کہن لگا دو ہٹھاں دے نال نہیں دیواں گا جس ہٹھ تے سوار ہو کے آئے ہیں تیسرا ہٹھ بھی میں نو دے حضرت ساسا بن ناجیہ کہندے نے میں کیا تو اس طرح کر اپنے کسی غلام نو میرے نال بھیج جدوں میں اپنے گھر دے اندر جاواں گا گھر جا کے میں بچی نو اتار لواں گا تیسرا ہٹھ میں تینوں دے دواں گا حاضرین محترم صحابی رضی اللہ عنہ کہندے نے اس نے اپنا غلام بھیجیا میں اپنے گھر دے اندر گیا گھر جا کے ہٹھ اس دے حوالے کیتا بچی نو میں پرورش کرنا شروع کیتی گھر دے اندر جڑیاں خادمہ سن انہاں دے حوالے کیتا جدوں بچی تھوڑی جی وڈی ہوئی میں انہوں اپنے سینے تے بٹھاندا سی وہ بچی میری داڑھی دے والاں دے نال کھیل دی سی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پھر میرے دل دے اندر بچیاں نال محبت پیدا ہوئی میں اس طرح کیتا مکے دی گلیاں دے اندر میں پھردا سی جس دے ہاں بچی پیدا ہوندی سی میں انہوں دفنان نہیں دیندا سی تین ہٹھ دیندا سی بچی لے لیندا سی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس طرح کر کے میں 1080 ہٹھ دیتے نے اور انہاں دے بس دے اندر 360 بچیاں لیتیاں نے انہاں دے وزچ میں 360 بچیاں لیتیاں نے حاضرین محترم میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے اس خوش قسمت صحابی نو جدوں میرے نبی نے گل سنی تے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے اللہ دے بندے اے جڑا اللہ نے تینوں ایمان دی دولت عطا کیتی ہے اسی عمل دی برکت دے نال تے اللہ نے تینوں ایمان دی دولت عطا کیتی ہے اللہ اکبر یا رسول اللہ حق چار یار زندہ حاضرین محترم بیٹیاں نال محبت کرو بہناں دی عزت کرو یاد رکھو جدوں اوکھا ویلا آنا نا جتھے بہناں کام آنیاں اتھے ویر بھی کام جتھے بھرا کام آندے نے اتھے بہناں بھی کام آنیاں حجاج بن یوسف تا دور ہے ایک خاتون نے ترے قریبی عزیز ترے قریبی رشتہ دار سزائے موت ہو گئے انہاں بچ ایک شوہر ہے ایک بیٹا وے تے ایک بھرا وے تینوں دے تینوں حکم ہو گیا کہ انہاں دی گردن اتار دیتی جائے حجاج بن یوسف اس عورت نو ویکھیا زہری گل ہے کچھ دیر تو بعد جس تا بھرا بھی سزائے موت ہونا لا ہوئے جس تا پتر بھی جوان سزائے موت ہونا لا ہوئے اور شوہر بھی سزائے موت ہونا لا ہوئے گردن لانے علی ہوئے تے اس عورت تے کے گزرنی ہو سی
عورت پریشان کھڑی ہے تے حجاج بن یوسف کہن لگا اے اللہ دی بندی میں اپنے اختیار نال تینوں اجازت دینا وا تو اس طرح کر کہ انہاں تین وچوں کسی ایک دی سفارش کر دے تے میں تیری گل من لواں گا اس نو آزاد کر دیواں گا کسی ایک نو تینوں نو نہیں ایک دے متعلق تو سفارش کر تے میں اس نو آزاد کر دیواں گا لوگاں دا جمع غفیر ہے اور ہر بندہ اس سوچ رہا وے یقیناً اے اپنے پتر دے متعلق سفارش کرے گی جوان پتر ہے اگر اس نے اپنے پتر دے متعلق سفارش نہ کیتی تے اپنے شوہر دے متعلق سفارش کرے گی کہ ہر چیز دا خیال رکھنے والا تے اس دا شوہر ہے لوگ یہی سوچ رہے ہیں حاضرین محترم جدوں حجاج بن یوسف نے اس خاتون نو کیا کہ کسی ایک دے متعلق سفارش کر میں انہوں آزاد کر دیواں گا لوگاں دی حیرت دی انتہا نہ رہی اس عورت نے کیتا کہ اپنے بھائی دے مونڈے تے جا کے ہاتھ رکھ دیئے اور جا کے کہن دیئے اے حجاج بن یوسف میرا جڑا ویر ہے انہوں آزاد کر دے حجاج بن یوسف پوچھن لگا اللہ دی بندی کیڑی گل کر رہی ہیں اے تیرے سامنے تیرا نوجوان پتر کھڑا ہے جنہوں تو 9 مہینے تک اپنے پیٹ دی اندر رکھیا ہے 2 سالہ تک تو انہوں اپنے سینے جو دودھ پلایا ہے اس دی ہر چیز دا خیال رکھیا ہے وہ دی خوشی نو اپنی خوشی سمجھیا ہے وہ دی غمی نو تو اپنا غم سمجھیا ہے آج جوانی دی دہلیز تے پہنچ گیا ہے لیکن تو اس نو اے نہیں کیا تو اے نہیں کیا انہوں آزاد کر دے پھر تیرا او شور ہے جیڑا نہ گرمی ویکھدا ہے نہ سردی ویکھدا ہے ہر تیری چیز دا خیال کردا ہے تیرے بچیاں دی کفالت کردا ہے جس نے ہر چیز تیرے تک مہیا کیتی ہے آج وہ سزائے موت ہونا لائے تو اپنے شور نو نہیں بچایا اپنے پتر نو نہیں بچایا بھائی نو کہہ رہی ہیں کہ بھائی نو چھڑ دے وجہ کی ہے حاضرین محترم اس خاتون نے حجاج بن یوسف دی گل سنے تے گل سنن تو بعد ان نے جڑا فکرہ کیا ان نے کیا اے حجاج بن یوسف الزواج موجود والولد مولود والاخ مفقود کہن لگی ہے حجاج بن یوسف بے شک اگر اللہ رب العالمین نے کرم نوازی کی تھی میرا بھرا بچ گیا جیڑی تم گل کہہ رہے ہیں گل تے تم بالکل ٹھیک کہہ رہے ہیں لیکن اگر اللہ رب العالمین نے کرم نوازی کی تھی میرا بھرا بچ گیا میرا جیڑا شوہر ہے اور میرا جیڑا پتر ہے اگر وہ سزائے موت ہو گئے میرا بھائی اگر بچ گیا تے بچن تو بعد ہوئے گا کہ اللہ نے کرم نوازی کی تھی میرا بھرا میری کسی اور جگہ تے شادی کر دے گا اے اللہ شور میں نو نہیں ملے گا لیکن اس دی جگہ تے اللہ میں نو شور عطا کر دے گا اگر میری قسمت دی اندر اولاد ہوئی اللہ رب العالمین میری گود ہری کر دے گا اللہ رب العالمین میں نو اولاد دی نعمت یا رحمت عطا کر دے گا میرے کول پتر بھی آ جائے گا میرے کول شوہر بھی آ جائے گا لیکن ماں بھی دنیا تو پردہ کر گئی ہے باپ بھی دنیا تو پردہ کر گیا ہے نہ ماں دنیا دے اندر آوے نہ باپ دنیا دے اندر آوے نہ بھائی دنیا دے اندر دوبارہ پیدا ہوئے اس راستے میں کیا ہے اے حجاج بن یوسف تو میرے ویر نو آزاد کر دے حاضرین محترم حجاج بن یوسف نے جدوں اس عورت دی گل سنے تو حجاج بن یوسف نے کلمہ کی کیا حجاج بن یوسف کہنے لگا افوت عن جماعتہم لحسن کلامہا اے لوگو گواہ ہو جاؤ اس عورت دے حسن کلام دی وجہ دے نال میں حجاج بن یوسف تینوں نو بری کر رہا گا میں تینوں نو بری کر رہا ہوں حاضرین محترم آؤ اللہ دا قرآن ہے ایک اس بہن دا ذکر کریے نا کہ جن نے اپنے ویر نو بچان آستے اپنی جڑی جان نہیں اس آئے سمجھو ہتھیلی تے رکھیا یا اپنے ویر نو بچان آستے اپنی جان نو انہاں نے ہتھیلی تے رکھیا یا اے 20واں سپارہ وے سورہ قصص کیڑا سپارہ وے 20واں سپارہ سورہ قصص اور اللہ دے نبی نے حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام اور انہاں دی بہن نے
دو نا آنے، ایک تفسیر دے اندر نا آندا انہاں دا نا حضرت ام کلثوم سی، اور دوسرا تفسیر دے اندر نا آندا کہ انہاں دا نا حضرت مریم علیہ السلام سی۔ حاضرین محترم، جدوں فرعون نے اعلان کیتا، اساں نجومیہ نے دسیا کہ تیری سلطنت دے اندر ایک ایجا بچہ پیدا ہوئے گا جیڑا تیری سلطنت نو ختم کرے گا۔ تے فرعون نے کیا کیتا؟ فرعون نے اعلان کر دیتا جڑے جس تے ہاں بھی بچہ پیدا ہوئے انہوں قتل کر دیو، بچیاں نو چھوڑ دیو، بچیاں نو قتل کر دیو۔ حتیٰ کہ فرعون دے حکم دی وجہ دے نال تفسیر دے اندر آندہ 70,000 تو زیادہ بچے قتل کیتے گئے، 70,000 تو زیادہ بچے قتل کیتے گئے۔ لیکن ہونا وہی ہے جڑا اللہ رب العالمین نہ منظور ہونا، او فعال لما یرید ذات ہے، او جو چاہنا وہ کرنا ہونا۔ حاضرین محترم، حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام اللہ دے فضل او صحابی رضی اللہ عنہ عرض کرتے ہیں، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میں جدوں کلمہ نہیں پڑھیا سی، مسلمان نہیں ہویا سی، ایک مرتبہ کرم دے نال پیدا ہوئے۔ جدوں حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام پیدا ہوئے نا، تے ظاہری گل ہے آپ دی والدہ پریشان ہوئیاں کہ فرعون تے جڑا اس حکم دیتا ہویا جس تے ہاں بچہ پیدا ہوئے اسا قتل کر دیو۔ تے سن اللہ رب العالمین دا پاک کلام ہے، سپارہ 20 میں سورہ قصص ہے، چھکے آ گیا سبحان اللہ۔ دعا اپنے ٹائم تے انشاءاللہ ہونی، باہمیں تسی اوکے ہوو تے باہمیں سوکے ہوو، دعا تے اپنے ٹائم تے ہونی، اس واسطے مہربانی کرو گھڑی گھڑی اٹھنے والا سلسلہ جڑا ایسا ختم کرو انشاءاللہ۔ اپنے ٹائم تے ایسا نماز پڑھنی ہے، گھر والے دسے ہویا انشاءاللہ اس ٹائم تے دعا ایسا کرنی ہے۔ سورہ قصص ہے تے 20واں سپارہ وے، حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام جدوں پیدا ہوئے تے ماں پریشان ہوئی تھی، اللہ رب العالمین نے ماں جڑا حکم دیتا ہمیشہ ہمیشہ استے قرآن وچ محفوظ ہو گیا وے۔ حاضرین محترم، سورہ قصص اللہ رب العالمین فرمانا وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ، اساں نے حضرت موسیٰ علیہ السلام دی ماں نو حکم بھیجیا کہ انو دودھ پلا، فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي، پھر جدوں تینوں اس دا خوف ہوئے تو انو دریا دی اندر پا دے، کچھ خوف نہ کر، غم نہ کر، اِنَّا رَادُّوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ۔ بے شک اسی تیرے کول انہوں واپس پہنچا دے مانگے، انہوں رسولہ وچوں اسی بنانا لیا، انہوں اسی انہوں رسول بنا کے بھیجے آئے۔ حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام دی والدہ بڑھئی دے کول جاندیاں نے، بڑھئی نو جا کے کہندیاں نے میں نو ایک صندوق تیار کر کے دے۔ حاضرین محترم، بڑھئی نے صندوق تیار کر کے دیتا، لکڑی دا صندوق ہے۔ حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام دی والدہ اس لکڑی دے صندوق دے اندر حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام نو پاندیاں نے۔ حاضرین محترم، ہون اس لکڑی دے صندوق دے نال خود جا نہیں سکدیاں، دل دے اندر خیال آ رہے آئے اللہ رب العالمین دا حکم ہے۔ اور یہ یاد رکھنا، حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام دی والدہ دے کول حضرت جبرائیل علیہ السلام رب دی طرفوں حکم نہیں لے کے آئے سی، بلکہ اللہ رب العالمین نے حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام دی والدہ دے دل دی اتے القاء کیتا سی
کیونکہ عورت نبی یا نہیں ہو سکتی۔ حاضرین محترم ہے اللہ دے حکم دے نال حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام دی والدہ جدوں حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام نو صندوق دی اندر پا کے دریا دے حوالے کر دیندیاں نے، ہن دل دے اندر خیال آندا ہے کوئی تے ہوئے جیڑا اس دی نگہبانی کرے۔ تے حاضرین محترم سب تو پہلے آپ دے دل دے اندر جیڑا خیال آیا، جیڑی تصویر آئی، وہ اور کسی دی نہیں آئی، آپ دے دل دے اندر سب تو پہلے جڑا خیال آیا ہے وہ اپنی بیٹی دا خیال آیا ہے کہ میری بیٹی موسیٰ کلیم اللہ علیہ السلام دی بہن اپنے ویر دی نگہبانی کرے گی۔ آج بھی اسی طرح ہونا، جدوں گھروں جانے ہیں نا تے دھیاں دس کے بہنے ہیں کہ اپنے پیچھے براواں دا خیال کریں، انہاں روٹی ٹائم تے پکا کے دیں، انہاں کپڑے ٹائم تے استری کر کے دیں۔ حاضرین محترم حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام جدوں پانی دے حوالے کر دیتا گیا، اور جدوں حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام دی والدہ دے دل دے اندر خیال آیا، سنو اللہ رب العالمین دا پاک قرآن۔ اللہ رب العالمین فرماندا وَأَصْبَحَ فُؤَادُ أُمِّ مُوسَى فَارِغًا إِنْ كَادَتْ لَتُبْدِي بِهِ لَوْلَا أَن رَّبَطْنَا عَلَى قَلْبِهَا لِتَكُونَ مِنَ الْمُؤْمِنِينَ۔ صبح نو حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام دی والدہ دا دل بے قرار ہویا، ان کادت لتبدی بہی لولا ان ربطنا علی قلبها، قریب سی کے بے قراری ظاہر کر دینیا اگر اسی انس دے دل نو صبر نہ دیں دے، لتکون من المؤمنین تاکہ انہاں نو ساڑھے وعدے دے اتے پورا یقین ہو جائے۔ حاضرین محترم ہن جدوں دل بے قرار ہویا، نگرانی حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام دے بہن نو تیار کیتا گیا۔ اللہ رب العالمین دا قرآن وقالت لِأُخْتِهِ قُصِّيهِ فَبَصُرَتْ بِهِ عَنْ جُنُبٍ وَهُمْ لَا يَشْعُرُونَ۔ حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام دی والدہ اپنی بیٹی نو کہندیاں نے تو اس دے پچھے پچھے جا، پھر اجنبی ہو کے ویکھ دی رمی تاکہ انہاں نو خبر نہ ہووے۔ حاضرین محترم ایک گل کیوں آکھی کہ تو اجنبی ہو کے ویکھ دی رمی؟ اس واسطے آکھیا کہ اس طرح نہ ہووے او ویکھ لون تے ویکھن تو بعد جڑے فرعون دے سپاہی نے انہاں نو کدھرے شک نہ ہو جائے۔ حاضرین محترم ذرا تصورات دی دنیا دے اندر جا کے سوچتے سے دریا دیاں بے رحم موجاں نے انہاں دے اندر حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام دا صندوق جا رہے آئے، بہن دل دے اتے ہاتھ رکھ کے یقیناً پریشانی دے عالم دے اندر سوچتے رہی ہوئے گے، اے میرا ویر جیڑا دریا دی لہراں دے اندر ہے، صندوق دے اندر ہے، کدرے اس طرح نہ ہوئے دریا دیاں بے رحم موجاں انہوں کدرے غرق نہ کر دین، کدرے اس طرح نہ ہوئے دریا دے اندر جیڑیاں مچھلیاں نے جڑے مگرمچھ نے کدرے میرے ویرے نو نقصان نہ پہنچان۔ حاضرین محترم نال ویکھدیاں بھی جا رہیاں نے، سوچ دیاں بھی جا رہیاں نے، آخر اللہ رب العالمین نے کرم نوازی کی تھی، دریا وچوں جڑی نہر فرعون دے دربار والے پاسے محل والے پاسے جا رہی سی، اللہ رب العالمین دے حکم دے نال وہ جڑا صندوق سی اس پاسے گیا۔ فرعون دی بیوی حضرت آسیہ سلام اللہ علیہا، فرعون تے ناپاک حضرت آسیہ پاک، حاضرین محترم انہاں نے اس صندوق نو ویکھیا، صندوق نو باہر منگوایا، جدوں باہر منگوایا صندوق نو کھولیا، اللہ رب العالمین نے کرم نوازی کی تھی، ادھروں صندوق کھلیا، ادھروں حضرت آسیہ دی نظر پئی، اندر ایک خوبصورت یا بچہ ہے، حضرت آسیہ نے بچے نو باہر کڑیا، اپنی گود دے اندر رکھیا، نال چمنا شروع کیتا۔ حاضرین محترم ادھروں فرعون آیا، فرعون کہنے لگا اے بچہ
بچہ کس دا ہے؟ حضرت آسیہ اس تو پہلے ایک چیز ویکھ چکیاں سن، نجومیاں نے دسیا سی فرعون دی دوسری بیوی وچوں ایک بیٹی سی جیڑی اپاہج سی، نہ بول سکدی سی، نہ کو دیکھ سکدی سی، نہ ہی کسی نال گل بات کر سکدی سی، نہ سن سکدی سی۔ انہاں نجومیاں نے دسیا سی وہ جڑا بچہ فرعون دی سلطنت نو آ کے ختم کرے گا اس دا لعاب دہن اس بچی دے منہ دے اندر رکھیا جائے گا، اللہ کرم نوازی کرے گا، اے بالکل ٹھیک ہو جائے گی۔ اللہ کرم نوازی کرے گا، اے بالکل ٹھیک ہو جائے گی۔ حاضرین محترم، حضرت آسیہ سلام اللہ علیہ حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام چاہیا تے چاہ کے گود وچ رکھیا تے اس بچیاں کول منگوایا تے لعاب دہن کڑ کے نہ اس بچی دے منہ چ پایا، اللہ نے کرم نوازی کیتی وہ بچی ٹھیک ہو گئی۔ اللہ نے کرم نوازی کیتی وہ بچی ٹھیک ہو گئی۔ حاضرین محترم، فرعون کہن لگا اے بچہ ہوئی ہے جیڑا ساڑی سلطنت نو ختم کرے گا، تے حضرت آسیہ سلام اللہ علیہ جیڑا جواب دیتا نا اللہ دا پاک قرآن ہے، یہ سورہ قصص چل رہی ہے۔ حاضرین محترم، حضرت آسیہ سلام اللہ علیہ کہن لگیاں وَقَالَتِ امْرَأَتُ فِرْعَوْنَ قُرَّةُ عَيْنٍ لِّي وَلَكَ لا تقتلوه عسى أن ينفعنا أو نتخذه وهم لا يشعرون۔ فرعون دی عورت یعنی حضرت آسیہ سلام اللہ علیہ نے کہا اے فرعون اے تیرے تے میرے آستے اکھ دی ٹھنڈکے، اے تیرے تے میرے آستے اکھ دی ٹھنڈکے، لا تقتلوہ انہوں قتل نہ کر، عسا ان ینفعنا او نتخذہ وہم لا یشعرون، شاید ساڑے کم آ جائے اسی انہوں اپنا پتر بنا لئیے اور انہوں نے کوئی خبر نہ سی۔ حاضرین محترم، فرعون خاموش ہو گیا۔ حضرت آسیہ سلام اللہ علیہ نے حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام نو کپڑے پہنائے۔ حاضرین محترم، ہن اعلان ہو گیا، دائیاں نو بلایا گیا، ادھروں حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام دی جڑی بھین سن او بھی چل دیاں فرعون دے محل دے اندر آ گیاں۔ حاضرین محترم، جدوں دائیاں نو بلایا گیا تے دائیاں آ کے حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام نو چاندیاں نے، چاہ کے اپنے سینے دے نال لاندیاں نے، لیکن اللہ دے نبی نے سمجھ دے نے اللہ رب العالمین جس نو نبی بنا کے بھیج دائے کائنات دے اندر، اللہ رب العالمین انہوں شعور تے عقل عطا کر کے بھیج دائے۔ دیکھو نا، چھوٹا جا بچہ ہونا تے جدوں پیدا ہونا ہون بھی اساں دودھ کسی بھی چیز دا دیتا جائے تے بچہ پی گینا، پینا یا نہیں پینا؟ اگر ماں اس وقت اس حالت نہ ہوئے کہ اساں دودھ پلا آگے تے ڈاکٹر لکھ کے دینے ڈبیاں دا دودھ اسی بچیاں پلانے ہیں۔ حاضرین محترم، حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام جتنیاں دائیاں آئیاں او چانیاں تے چاہ کے سینے نال لانیاں، موسیٰ کلیم اللہ علیہ السلام کسی دا دودھ نہیں پیتا۔ اللہ دا قرآن ہے، اللہ رب العالمین، دو آیتان بس اس تو بعد میری تقریر، اللہ رب العالمین دا پاک قرآن۔ اللہ رب العالمین فرمانا وَحَرَّمْنَا عَلَيْهِ الْمَرَاضِيَ مِنْ قَبْلُ فَقَالَتْ هَلْ أَدُلُّكُمْ عَلَىٰ أَهْلِ بَيْتٍ يَكْفُلُونَهُ لَكُمْ وَهُمْ لَهُ نَاصِحُونَ۔ اسانے اس تو پہلے انہاں دیاں جڑیاں دائیاں سن انہاں دے اُتے دودھ حرام کر دیتا سی۔ پھر او بولی کون؟ حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام دی بہن جڑی چلدیاں آئیاں ایک کونے دے اندر بے کے سارا ماجرا ویکھ رہیاں نے، پھر کھڑیاں ہوئیاں، کھڑی ہو کے کہن لگیاں میں توانوں ایک دائی دستیاں جڑی آ کے اس بچے نو دودھ پلائے گی، میرا یقین کہندا اے بچہ انہاں دا دودھ پی لوے گا، میرا یقین کہندا اے بچہ انہاں دا
دودھ پی لوے گا، اور نال ہی کیا کہ تونوں میں اے جا گھر نہ دساں جیڑا تہاڈا خیر خواہ ہوئے اور او انہاں دی پرورش کرے۔ حاضرین محترم ضرورت بھی ایسی، فرعون کہنے لگا جا کے لے آ۔ حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام دی بہن اپنے گھر دے اندر گئیاں، اپنی والدہ نو لے کے آ گئی۔ اپنی والدہ نو جدوں لے کے آئیاں تے حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام نو حضرت ام موسیٰ چاہ کے اپنے سینے دے نال لایا تے حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام نے دودھ پینا شروع کیتا۔ حاضرین محترم اے بہن دا کردار سے کہ جن نے اپنی جان ہتھیلی تے رکھ کے اپنے بھائی آستے او اپنے گھر تو نکل کے فرعون دے محل تک گئیاں، انہوں نے اپنی جان دی پرواہ نہیں کی تھی۔ اللہ وہاں یہ ادا اتنی پسند آئی، اللہ نے ہمیشہ آستے قرآن دا حصہ بنایا۔ اس آستے اپنی بہنہ دی عزت کرو، بہنہ دا خیال رکھو۔ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے بے شمار حقوق بہنہ دے بیان کیتے نے، ٹائم بالکل مختصر سی، یاد رکھو صرف اے نہیں کہ بہن دے حق بہن دی شادی تک نے، انشاءاللہ کدھر موقع آیا تے تانوں دسنا، شادی تو بعد بھی بہنہ دے حقوق نے، اور یہ یاد رکھنا کہ جدوں بہنہ دنیا تو پردہ کر جان تے دنیا تو جان تو بعد بھی بہنہ دے حقوق بھائیاں دے ذمہ رہندے نے۔ انشاءاللہ کسی نشست اللہ نے موقع دیتا، اللہ رب العالمین میری تہاڈی حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے۔